معافی دے۔ او معافی دے۔ ابھی مزہ آئے گا نا بھیڑو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اک نئی ویڈیو دے نال فیر تہاڈی خدمت وچ حاضر ہاں جناب۔ اج دی کجھ چند منٹ دی ویڈیو وچ تہاڈے اگے گزارشات، اک پرانے زمانے دا واقعہ پیش کردے ہاں جناب۔ سن کے جانا قابل غور نال۔ گوڈے شوڈے بنھ کے بہہ جاؤ، سردی بڑی ہے۔ تے او جناب ہویا انج کہ کلاس دور دا واقعہ ہے، پنجویں اٹھویں اسی پڑھدے آس تے اگاں اس دور وچ لانگ کوسچن ہوندے ہن 50 سوالاں دے، 50 سوالاں دے ہوندے ہن وڈے ٹکاں۔ او جناب ساڈی کلاس وچ اک واری ہوئے بورڈ دے امتحان تے اسی زندگی جیہڑے لانگ سوال نیں نا لکھی دے جیہڑے، او کدی کیتے ہی نہ۔ سمجھ آئی ہے؟ تے جیہڑے آ نا ٹکاں، اوہدے چ اللہ نا بھلاوا، ہکی دن لگا تکا، دوجے دن لگا، چوتھی پنجویں ٹک ضرور ٹھیک ہونی ہے۔ سمجھ آئی ہے؟ چیک اپراں جیہڑا نا، او وی اک واری بوالی دے چھڈدے آ سی، بس وی کوئی لائق بچے ہاں۔ ہن میں اک اپنے قریبی دوست، عزیز دوست میرا، اوہدی میں گل تہانوں سنانا کہ او جناب ایں کردا ہی نا، 50 ٹکاں ہوندیاں ہن نا، تے اوہدے وچ پہلیاں 10 دا اس نا C، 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 C تن دینا، دوجیاں 10 دا اس نا A، A، A تن دینا۔ اگلیاں دی یعنی کہ کیٹیگری دے مطابق چار اس پوریاں کر چھڈنیاں نیں ٹکاں، یعنی کہ اگلے نوں سمجھ آوے بندہ جیہڑا نا صحیح ایکٹیویٹ آ۔ او جناب اس طرح اس اک دن انج کیتا کہ اوہدے نمبر کلاس دے CR دی کیٹیگری دے مطابق اک دن اوہدے نمبر آ گئے۔ اگاں تئیں قسمت ساتھ دیندی ہے، پنجویں اٹھویں دا امتحان ہوندا اک بورڈ دا تے 50 ٹکاں ہوندیاں نیں، 50 وچوں 20 تے 20 ضرور ٹھیک ہونیاں ہن، باقی اک لانگ کوسچن جیہڑا او اک نہ اک تے کسے نوں کوئی یاد ہونا ہوندا نا اپنی پوری زندگی چ۔ تے او جناب لیا اسے طرح ہی نا اک دوست آہی، پورترا جیہا دماغ لو تک صحتی طور تے کتا کمزورڑا ہے۔ او نمبر کڈھ گیا جناب عالی، ساڈے سارے نالوں تیز رہ گیا۔ اچھا چلو، تے ساڈے جیہڑے پنجابی عام ریلیٹڈ جیہڑے سکول پڑھدے نیں، پڑھائی والوں کترک شروع وچ ہوندے نیں کمزورڑے۔ مڑ جے تے کماں رجھدے نیں، اس ٹائم کترک سدھے ہو ویندے نیں۔ پڑھنا او نہیں، او ساڈے وڈے آہدے نیں سن موت آ۔ تے اس توں کر کے جیہڑا قسمت ساتھ دے جاوے، بڑی گل ہے جناب۔ اللہ پاک خیر کرے، خیر ہونا چاہیدی۔ اس توں وی ہن بورڈ والے نوں پتہ لگ گیا با، جے تاں اگر نا اسی ہن ٹکاں کر چھڈی نا 50، ایہہ تاں پوری قوم دے بچیاں پڑھن لگ پونا، انہاں وی ٹکاں ہوندی ہے، 10 کر چھڈی، باقی 9 پورا نمبر نہ رکھے ہوندا ایداں۔ لانگ کوسچن ہے، جیہڑا اسی زندگی پوری نہ پڑھنا، نہ کرنا۔ اللہ پاک خیر کرے جناب، اللہ پاک خوش رکھے۔ او ساریاں توں اگاں لگ گیا ساڈے ساریاں نالوں۔ اللہ۔